ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کیونکہ گھبراونا سب تو بڑا مسئلہ ہے۔ اساں اپنے بندے نو پیراں کو لے گئے ہیں، فقیراں کو لے گئے ہیں، حکیماں کو لے گئے ہیں، طبیباں کو لے گئے ہیں، ڈاکٹراں کو لے گئے ہیں، انہاں کا تھوڑے بندے نو کچھ نہیں، تیوت یہ مسئلہ ہے۔ کیوں آتے تھوڑا بندہ گھبرا گیا ہے، گھبرا گیا ہے، معلوم ہویا گھبراونا سب تو بڑا مسئلہ ہے، لیکن شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ مسلم بن عقیل دی جوڑی علی اصغر، علی اکبر، اونو محمد، عباس علم بردار، قاسم، لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا، دھوکے وچ کوفیاں نے سید نو پا لیا، لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا، دھوکے وچ کوفیاں نے سید نو پا لیا، دفع کیتا بد کرداراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، دفع کیتا بد کرداراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ بندہ کہ گھبرا گیا، کیوں گھبرا گیا؟ دوسرا دھوکہ ہو گیا ہے، دھوکہ ہو گیا ہے، اتنے دھوکہ بھی تھی نہ بھی ہے، لیکن شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، دغا کیتا بد کرداراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ علی اصغر وی کیویں او شہید گئے، خون دے کے رب کول جنت خرید گئے، خون دے کے رب کول جنت خرید گئے، لائیاں نال خدا دے تاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لائیاں نال خدا دے تاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا۔ اسے آستے تو نہیں گھبرائے، اسے آستے تو نہیں گھبرائے، دنیا دارا نال تارا نہیں لائیاں، بلکہ وحدہ لا شریک نال انہاں تار لائی ہوئی آئی، اس آستے شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لائیاں نال خدا دے تاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ کینو نبی پاک لب اپنے چسائے ہن، موڑیاں تے چاکے خود لاد کرائے ہن، کینو نبی پاک لب اپنے چسائے ہن، موڑیاں تے چاکے خود لاد کرائے ہن، آج ریت گرم تے گزارا شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، آج ریت گرم تے گزارا شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا۔ ظلم دی حد کیتی ابن زیاد نے، صبر دی حد کیتی آقا دی اولاد نے، ظلم دی حد کیتی ابن زیاد نے، ظلم دی حد کیتی ابن زیاد نے، صبر دی حد کیتی آقا دی اولاد نے، کیتا ماتم نہ آلت ہاراں شاہ گھبرایا نہیں، کیتا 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 ماتم نہ آلت ہاراں شاہ گھبرایا نہیں۔ ظلم دی حد کیتی آقا دی اولاد، ظلم دی حد کیتی ابن زیاد نے، صبر دی حد کیتی آقا دی اولاد نے، کیتا ماتم نہ آلت ہاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا۔ خیمیاں دے اندر بھی جاری ہم تلاوتاں، خیمیاں دے
اندر بھی جاری ہم تلاوتاں تسبیح نماز دیاں لٹیاں حلاوتاں خیمیاں دے اندر بھی جاری ہم تلاوت خیمیاں دے اندر بھی جاری ہم تلاوتاں تسبیح نماز دیاں لٹیاں حلاوتاں کھولے بال نہ پردے داراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کھولے بال نہ پردے داراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا کتنا غشور یارو حیدر دا جانی ہا پیاسیاں بھی خاطر انہ منگے یا نہ پانی ہا کتنا غیور یارو حیدر دا جانی ہا کتنا غیور یارو حیدر دا جانی ہا کتنا غشور یارو حیدر دا جانی ہا پیاسیاں بھی خاطر انہ منگے یا نہ پانی ہا ہمیں کول پانی دیا نہاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں ہمیں کول پانی دیا نہاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا اونت محمد بھی ہو قربان گئے خاندان نبوت افراد اونت محمد بھی ہو قربان گئے اونت محمد بھی ہو قربان گئے علی اکبر جیسے بچڑے جوان گئے اونت محمد بھی ہو قربان گئے علی اکبر جیسے بچڑے جوان گئے یعنی عمر آئی سال 18 شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں یعنی عمر آئی سال 18 شاہ گھبرایا اونت محمد بھی ہو قربان گئے اونت محمد بھی ہو قربان گئے علی اکبر جیسے بچڑے جوان گئے علی اکبر جیسے بچڑے جوان گئے یعنی عمر آئی سال